دکھ دین والے دکھ بھی دے رہے ہیں، مگر میرے پاک پیغمبر دی تبلیغ دی اندر ذرہ برابر بھی جناب کمی بیشی نہیں آئی۔ اللہ اکبر، لوے صفا پہاڑی اتے بیٹھے سرکار سی، ادھر نو آیا ابو جہل مکار سی، پاک نبی نو گالیاں دیندہ بدکار سی، سوہنے دی ذات سن کے اے صبر گزار دی، جو کہ مدینے والے احمد سردار دی، اور پھر پتھر ایک پھڑ کے ظالم سرور نو مار دا، سر وچ وجہ سونا صبر گزار دا، کوئی حمزہ دے پاس جا کے چانگر مار دا، ڈوب گئی بیڑی آج ہاشمی سردار دی، جو کہ مدینے والے مر جو قریشیو ڈوب شرم اتار کے، محمد نو چلا گیا آج ابو جہل مار کے، آج عبداللہ ہندا پھڑ دا للکار کے، کون امداد کرے ایس ندار دی، جو کہ مدینے والے میرے پاک پیغمبر علیہ السلام دا سر زخمی کر دیتا سو، میرے پاک پیغمبر علیہ السلام من جھٹ دینے تے اپنے گھر اندر چلے جان دینے، اگو میرے پاک پیغمبر دیاں بیٹیاں میرے محبوب دے سر دے زخماں تے اوپر پھائے رکھ رہی نے، حضرت خدیجہ جناب کپوریا جلا کر کے زخماں تے پٹی کر رہی نے، نال فرما دیا نے سونے انہوں کی کہندے ہو، کیوں تو انہوں انہا پریشان کر دینے، میرے پاک پیغمبر اپنے گھر اندر بیٹھے ہوئے نے، اللہ اکبر ادھر سردار امیر حمزہ نس بی بی نے جدو تانا مارے انا، اندی وے توں تے سویرے اٹھ شکار نو جامدہ، وے پیچھوں یتیم محمد مارا پہ اکھام دا، وے تینو بھتیجے اتے ترس نہیں آمدہ، سن کے تا ہوش کھلی حمزہ سردار دی، جو کہ مدینے والے حمزہ نو غصہ چڑھیا پھڑ دا کمان نو، بیٹھک وچ جا کے ماری اس شیطان نو، سا پاڑیا سے راضی کیتا سو جان نو، حسدہ آیا پھر خدمت سرکار دی، جو کہ مدینے والے زوردار کمان ماری تے سر پاڑ دین دینے، نال فرمان دینے ابو جہل آج تو بعد جے کر ظلم کماویں گا، طرف محمد جے کر آنکھ اٹھاویں گا، جان لیں میرے کولوں مڑ جتیاں کھاویں گا، چمڑی ادھیڑاں تیری گندے سریر دی، جو کہ مدینے والے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا چچا میر حمزہ ہے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر دا بدلہ لے کر کے میرے محبوب کو لاؤندے نے۔ آقا علیہ السلام نو کہندے نے بھتیجے آ خوش ہو جا۔ میرے پاک پیغمبر فرماندے نے چاچا میں نہیں ہوں راضی بھاویں اے مکہ اجاڑ دے انج تے پاویں سارے اے کافرن مار دے مینوں جے راضی کرنا پھر کلمہ پکار دے۔ سن کے تا ہوش کھلی حمزہ سردار دی جھوک مدینے والے۔ حضرت امیر حمزہ فرماندے نے جے ایویں ہی راضی میرے سونے تاریا لے کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا۔ سرور پڑھایا کلمہ نعرہ مومناں نے ماریا۔ لا الہ والی بولی سینے نو ٹھار دی جھوک مدینے والے۔ سیدنا میر حمزہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ مکے اندر جا کے چرستے اندر اعلان کر دیتا ہے وہ مکے وچ سوگ ہویا کفر گھرانے نو حمزے دا ساتھ مل گیا اس ناتانے نو ہن کرن صلاحی ماریے نبی ربانے نو بن گئی جمعیت ہن تے احمد سردار دی جھوک مدینے والے احمد مختار دی۔ سیدنا میر حمزہ رضی اللہ تعالیٰ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے۔ اللہ اکبر، غور کریوں سونیا توجہ کرینا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا چچا حضرت امیر حمزہ جدو میرے پاک پیغمبر دے نال ملے ہے شیر دل امیر حمزہ۔ اللہ